فرمایا وَإِن مِّنكُم إِلَّا وَارِدُهَا وَإِن مِّنكُم إِلَّا وَارِدُهَا وَإِن مِّنكُم إِلَّا وَارِدُهَا کان علی ربک حتما مقضیا اینج تھلے جہنم تے فرمایا اس جہنم تو اساں سارے انوی گزارنا ہے وَإِن مِّنكُم إِلَّا وَارِدُهَا بڑے بڑے نیکاں نے بھی گزرنا ہے تے اللہ دے نافرماناں نے بھی گزرنا ہے وَإِن مِّنكُم إِلَّا وَارِدُهَا ساریاں نے اوتھوں گزرنا ہے تھلے جہنم تے جہنم تے پل سرات تے آندے نا تلوار دی تار نالوں بری کے تے اس پل تو سارے گزرنا ہاں قسمتاں والے کئی انج گزرن گے جویں تیز اندھیریاں گزر جاندیاں نے کئی انج گزر جان گے جویں تیز سواریاں گزر جاندیاں نے تے کئی ایسے بد نصیب بھی ہوں گے ایک قدم چلن گے تے جہنم دے وچ ڈگ پین گے بازِ مومن جد پل چڑسن دعا کرو اللہ اُنا اوکھیاں کاٹیاں تے ساڈی مدد اللہ اسی بڑے گناہگار تے خطا کار ساڈے پلے تے کوئی شے نہیں تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اونا اوکھیاں ویلیاں تے ساڈی مدد فرما بازِ مومن جد پل چڑسن تے دوزخ کیسی پائی جلدی لنگ جا نور تیرے نے تے میری اگ بجھائی اللہ فرماندے نے اساں ساریاں نوں اے دے تو گزارنا وَإِن مِّنكُم إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا تے ہن اگلی گل نوٹ کرن والی ہے اللہ فرماندے نے ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جِثِيًّا اللہ فرماندے نے گزارنا تے اساں اے دے تو ساریاں نوں ہی ہے پر اگلی گل اے وے ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا تے پھر اسیں متقی لوگاں نوں اے دے تو نجات عطا کر دیواں گے